اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ بڑی یاد آ رہی اے اپنے استاد محترم مہر ریاض سیال رحمت اللہ علیہ دی۔ دعا اے مالک انہاں دے تے کروڑ ہا رحمتاں دا نزول فرمائے۔ بڑی خوبصورت نشست، میرے سارے محبت آلے احباب تشریف فرما او۔ صاحب صدر دی اجازت دے نال شکریہ ادا کریساں پوری پنجابی ادبی پرچار بزم دا ہر رکن۔ یقین کرو، تسی دل موہ لیا اے، لٹ لیا اے۔ بڑی خوبصورت نشست جاری و ساری۔ اچھا، اجتماعیت وچ بڑا جیہڑا نا انفرادیت ہوندی اے۔ ہک واری باجماعت ہو کے تاڑی لا کے دسو بھئی واقعی تسی مشاعرہ سنن واسطے بیٹھے ہو۔ زیادہ طویل انشاءاللہ سلسلہ نہیں اے، میں چند منٹ دی حاضری کہ جیویں احمد سارے نبیاں دے سلطان دا دوجا ناں اے۔ بس صرف توجہ دی درخواست کریساں۔ جیویں احمد سارے نبیاں دے سلطان دا دوجا ناں اے، اونجے عاجز مولا حیدر وی قرآن دا دوجا ناں اے۔ جیویں احمد سارے نبیاں دے سلطان دا دوجا ناں اے، اونجے عاجز مولا حیدر وی قرآن دا دوجا ناں اے۔ غازی عباس وفاواں دے اسمان دا دوجا ناں اے۔ اوئے پنج تن دی الفت سمجھیں تاں ایمان دا دوجا ناں اے۔ چونکہ میرا تعارف میرے برادر اصغر جو کرا دتا، اللہ انہاں نوں سلامت رکھے۔ بیسیکلی میں نعت دا شاعر ہاں، لیکن محبت اور تساں ساریاں دی، آ ہا ہا، سبحان اللہ۔ بھئی شالا پاکاں واسطے پاک ہووے، نہ سوچ بے ڈھنگی ہووے۔ بس ایویں 2-4 منٹ تسی توجہ میرے پاسے رکھو۔ شالا پاکاں واسطے پاک ہووے، نہ سوچ بے ڈھنگی ہووے۔ اوئے جیہڑا پاکاں دا گستاخ ہووے، نہ انج دا سنگی ہووے۔ اے دل ادب دا عاجز مرکز ہووے، روح عشق چ رنگی ہووے۔ اوئے اونوں ملدی اے حب حیدر دی، جیندی اماں چنگی۔ یا علی یا۔ تہاڈا نعرہ سن کے میرا دل بڑا ٹھریا اے۔ بھئی ہک وار جے مہلت، ایتھوں اساں صرف روڈ لینا ہووے نا جی، کوئی سولنگ نالی، تے سانوں اگوں بیان جاری ہوندا بھئی بل پاس ہوسی تے تہانوں فلانی گرانٹ جاری ہو جاسی۔ اس بل پاس نوں ذہن وچ رکھنا بنامِ مولا، بھئی ہک وار جے مہلت مل جاندی، اوئے نہ عام نہ خاص کریندے، نہ ہوندی جرأت یزیداں دی، او کوئی بکواس کریندے۔ ہک وار جے مہلت مل جاندی، نہ عام نہ خاص کریندے، نہ ہوندی جرأت یزیداں دی، او کوئی بکواس کریندے۔ شبیر جے عاجز غازی دا ہک حملہ پاس کریندے، اوئے کربل توں کوفے تائیں سارے عباس عباس کریندے۔ حضرات، ایہہ ہے عقیدت، اللہ تہانوں ساریاں نوں وسدیاں رکھے۔ بھئی میری سونہہ تے نہوں اعتبار آیا، او گل غیر دی سچ ہو گئی اے۔ جیہڑا بندہ بالکل مشاعرہ ایں جاگ کے سن رہیا اے، میری سونہہ تے نہوں اعتبار آیا، گل غیر دی سچ ہو گئی اے۔ اکا لوہے تے لیک وی عاجز دی تیرے واسطے کچ ہو گئی اے۔ تے پیا سیک مریندا اے مہنیاں دا، وانگوں زندگی مچ ہو گئی اے۔ او تیری سنگت آئی چھمکی جھجھن دی، پیا بھار کڑچ ہو گئی اے۔ تیری سنگت آئی، تیری سنگت آئی چھمکی جھجھن دی، پیا بھار کڑچ ہو گئی اے۔ اور سٹیج سیکرٹری چونکہ میرا بڑا گوڑھا یار اے، اللہ عاصم بھرا نوں سلامت رکھے، جتنا اس مینوں انتظار کرایا، ایہدی نذر دوہڑا۔ بھئی جینوں روز اچیچا ونج ملنا اے، نت گول کے اوہدی سونہہ تے۔ جینوں روز اچیچا ونج ملنا اے، نت گول کے اوہدی سونہہ تے۔ اوئے جیہڑا بلی ہوئی نوں مصباح دیندا اے، راضی رکھدا ای صرف او دھوں تے۔ جیہڑا بلی ہوئی نوں مصباح دیندا اے، جیہڑا راضی رکھدا ای دھوں تے۔ تے جیہڑا عاجز نتر وی نہیں سگیا، لت رکھدا اے بیڑیاں دوں تے۔ او انجے ڈھنگر تے آٹا ویٹی وتنا اے، اس کوئی نہیں آونا منہ تے۔ میں بالکل طوالت دا، چونکہ پہلے گل کیتی ہے، او عادی نہیں۔ اک ہک اے پنجابی دے حوالے نال، بھئی عاجز پینڈے چھک نہیں ہوندے، عاجز پینڈے چھک نہیں ہوندے، پتھر بھارے دھک نہیں ہوندے، تے ماں بولی دی اپنی قسمت اے، بولن آلے ہک نہیں ہوندے۔ اور آخر تے عاصم بھائی، غزل سنائیے یا بولیاں سنائیے تے اجازت لئیے۔ بھئی ساہ مکے نوں تاں آکھ لئیے مویا۔ ساہ مکے نوں تے آکھ لئیے مویا، تے جس دا ضمیر مر جائے۔ اور بولی اے کہ ماڑے دھی دا جہیز بنایا، ماڑے دھی دا جہیز بنایا تے روٹی اتے جنج ہٹ گئی۔ اور اساں کوچو موچو کیتیاں چا کچیاں، اساں کوچو موچو کیتیاں چا کچیاں تے لک لک روندے وتیے۔ تے کڈھی ڈھولے میری انج کتکاڑی، کڈھی کڈھی ڈھولے میری انج کتکاڑی جو ہاسیاں نوں غش پے گئے۔ اور آخر تے چند اشعار غزل اچوں کہ اکھ دی مسہری اتے ہنج نوں بہاونا اے۔ جاگ کے ذرا، اکھ دی مسہری اتے ہنج نوں بہاونا اے، جداں کسے ہور دی توں جنج نوں بہاونا اے۔ اکھ دی مسہری اتے ہنج نوں بہاونا اے، جداں کسے ہور دی توں جنج نوں بہاونا اے۔ اوئے میریاں تاں خوشیاں دی ال بول وینی اے، میریاں تاں خوشیاں دی ال بول وینی اے، توئے متھے آلے بس ونج نوں بہاونا اے۔ اور جاننا، اوئے جاننا، جاننا میں جتنا توں دھڑے آلا بندہ ایں، جاننا میں جتنا توں دھڑے آلا بندہ ایں، چونہہ نوں اٹھا کے توں پنج نوں بہاونا۔ اور جاننا میں جتنا توں دھڑے آلا بندہ ایں، چونہہ نوں اٹھا کے توں پنج نوں بہاونا اے۔ تے سمدیاں نہیں ادرانیاں اکھیں۔ قبلہ صاحب سعادت صاحب، سمدیاں نہیں ادرانیاں اکھیں، راہندیاں نمو جانیاں اکھیں، سک آئی آمنے سامنے بہہ کے، سک آئی آمنے سامنے بہہ کے، لڑدیاں وانگ درانیاں اکھیں۔ سک آئی آمنے سامنے بہہ کے، لڑدیاں وانگ درانیاں اکھیں۔ اور کیہڑی گلوں عاجز دوری ہوندی اے، اللہ جانے کی مجبوری ہوندی اے۔ کیہڑی گلوں عاجز دوری ہوندی اے، اللہ جانے کی مجبوری ہوندی اے۔ اوئے مر جاون تے ڈی پی لاون والیو لوکو، جیندیاں دی وی قدر ضروری ہوندی اے۔